حضرت عبداللہ بن عمر کی کہندے نے آندے نے لوگو تھوڑی پوری زندگی دے عمال ایک پلڑے تے صحابی دی پوری زندگی دی عبادت جیڑی ہے او دا مقابلہ تے دور دی گل ہے، صحابی دے ایک نظارے دا بھی مقابلہ نہیں کر سکتی۔ یعنی پیغمبر دے چہرے نو دیکھنا، لا تمس النار مسلمن، جنہیں ایمان دی حالت چاکا فرماندے نے منو ویکھیا ہے انہوں جہنم دی آگ چھوئے گی بھی نہیں۔ پھر اگے کیا، لا تمس النار مسلمن، جنہیں ایمان دی حالت چ منو ویکھیا۔ اگلی گل سنو، او رعا مر رعانی، جنہیں میرے ویکھن والے نو ویکھیا ہے، میرے ابو بکر نو ویکھیا ہے، عمر فاروق نو ویکھیا ہے، عثمان و حیدر نو ویکھیا ہے، علی نو ویکھیا ہے، طلحہ زبیر نو ویکھیا ہے، جنہیں میرے ویکھن والے نو ویکھیا ہے انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی۔ جنہیں صحابی نو ویکھیا ہے ایمان دی حالت دے اندر۔ اور اگلی حدیث سلسلہ سیاد، آپ نے فرمایا توبہ لمن رآنی، انہوں خوشخبری دے دیو جنہیں ایمان دی حالت میں نو ویکھیا ہے۔ اگے کیا، توبہ او رعا من رآنی، جنہیں میرے ویکھن والے نو ویکھیا انہوں بھی جنت دی خوشخبری دے دے۔ کٹاریاں والے ہو، اردہ گرتو آنے والو، جنہیں ایمان دی حالت منو ویکھیا ہے نبی نے انہوں جنت دی خوشخبری ایک دفعہ دی تھی، تے فرمایا جنہیں منو بغیر ویکھن تو ایمان لے آندہ ہے انہوں جنت دی 7 دفعہ خوشخبری۔ ہن تساں نبی پاک نو ویکھیا نہیں ویکھیا؟ بولو اللہ نو ویکھیا جی؟ قرآن اتردا ویکھیا؟ فرمایا جنہیں بغیر ویکھن تو منو منے ہیں، ایک تے وہ نا جنہ منو ویکھ کے منے ہیں، قرآن اتردا ویکھیا، میری صحبت اختیار کی تھی، فرمایا انہاں نو جنت دی 1 دفعہ خوشخبری، تے جنہیں منو بغیر ویکھن تو منیا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری۔ ذرا اپنی قسمت وال غور کیجئے۔ یہ ہے پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین، جنہ دی شان مقام قرآن بیان کر رہے ہیں۔ آئیے ذرا قرآن سنیے، کون پیغمبر دے دیوانے شہباز جاباز؟ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ آندے نے اسی انہاں دے دلاں دا امتحان لیا ہے، انہاں دے نبی دے صحابہ دے دلاں دا امتحان لیا ہے، انہاں دے تقوی دا لفظ امتحان سامنے آیا۔ اللہ وہ نبی دے صحابہ کیڑی یونیورسٹی جے پڑھ دے رہے، کیڑے مدرسے جے پڑھ دے رہے، جنہ دا امتحان اللہ جی تسا لیا ہے۔ فرمایا انہاں دا مدرسہ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ انہاں دا مدرسہ بیت اللہ، اللہ تھانو ساریاں نو لے جائے۔ پھر کہہ دیو، اچھی کہہ دیو آمین۔ اللہ جڑے آمین اچھی آکھن انہاں نو ایسے سال ہی لے جائیں، تے جڑے ہولی آکھن اگلے سال اللہ مدت گزریے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کردہ، تیرے کار دے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردہ، تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں، تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ نگان نو جی کردہ۔ میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے، میں شرمندہ ہمن رے چج کر کے، پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ، جیڑی مسجد تیرے پیغمبر دی نہیں ریس گلاب تے امبر دی، جتھے ستائے اللہ تیرا نبی اوتھے مر کھپ جان نو جی کردہ۔
مقام ملتزم نہ جدو بندہ چمبڑدا ہے نا ادو انسان نو کائنات انجی بھول جاتی ہے اللہ تھانو اتھے لے جائے تے مقام ملتزم نہ چمبڑن دی بھی توفیق دے اچھی کہہ دیو لایا جائے پھر کہہ دیو آمین کبو نہ اچھی مقام ملتزم نہ جدو میں چمڑیا نا تقریباً کو 35-40 منٹ میں چمڑیا رہا تو میں نے کسی نے پیچھا بھی نہیں کیا تے تیان اتے تے ہاتھ اتے تے سینہ بیت اللہ دے سینے نہ پھٹ وہ ٹھنڈ ماں دی گوچ بھی نہیں پہندی جڑی ہوتے پہندی بابا جی سمسام نے پھر نقشہ کھچیا نا اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجوا نال دو لین دے جدو بندہ چمڑدا بندے دا دل ہی انہاں نویں چیخاں نکل دیاں صحیح گل ہے بڑے بڑے اوتھے تائیں مار مار کے روندے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجوا نال دو لین دے تیرا در چھڈ کے کتے جاواں مالکا تیرے بنا کون میرے سونے خالقا ہنجو لڑی سمسام نو پرو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے اے منیا میں تیرے بوئے چ پھبدا نہیں جیڑا سجدہ تینو لائے کہ او سجدہ نہیں پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے دل کردہ تیرے بوئے دی دہلیز چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا منو چڑکی نہ موندا سدھا ہو لین دے کنی محبت ہے بابا ہی سمجھ اور کتے بیئیو ٹیریو کتے بیئیو تو ہی کی مخانڈ بنایا سائیں چنگا ہے سانو سائیں بنا جھڑ لگے بابا جی سمسام نے آخری حج کیتا نا آخری حج 35-36 حج کیتے ہیں بابا جی تے وچوں سارے حج کچھ پیدل بھی کیتے پیدل حج بھی کیتے انی محبت تے آخری حج کیتا تے بڑھے ہو گئے تے بیت اللہ تے نظر ہے آندے نے بڑھا جسم ہویا کمایا نہیں جانا چھیندا دل میں تو منایا نہیں جانا جہازاں دا خرچہ اٹھایا نہیں جانا پھر ربا میں تھوئے تھے آیا نہیں جانا سعودی حکومت نو کبو اعلان کر دے سمسام دے رہن دا کوئی انتظام کر دے نبی دے صحابہ دا مدرسہ بیت اللہ ان اول بیت وزی للناس للذی ببکت مبارکا وہدی للعالمین انہاں دا مدرسہ کیے بولیا جنہاں کسی پرچانہ ہو جائے بیت اللہ بولو بھی صحیح بیت اللہ تو انہاں دا معلم کون ہے فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ انہاں دا معلم تے مدرس محمد الرسول اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم مدرسہ بیت اللہ معلم تے مدرس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے کنا چوں ان پڑھان دے وچوں والذی بعث فی الامیین الذین یتبعون الرسول النبی الامی الذی نبی دی صفت بھی امی ہے آئے بھی امیاں دے وچوں حرزا للامیین امیاں دے نگہبان بن کے آئے جدو امی
دی نسبت ساڈے وال ہوئے گی ادا مانا ان پڑھ ہوئے گا. جدو امی دی نسبت نبی وال ہوئے گی پھر نبی نو ان پڑھ نہیں کہنا بلکہ امی انہوں کیا جاندہ ہے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا ہوئے. ایک نا عیسائی رائٹر گزرے ہیں مائیکل ہارٹ انہوں نے کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان. وہ دے فرنٹ پیج تو انہیں نام لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. پوچھن والے پوچھا تو سائی ہے تو مسلمانہ دے نبی دا نام ہے حضرت عیسیٰ دا لکھنا سی. انہیں کمال دا جواب دیتا عیسائی سی لیکن گالوں نے بڑی بڑی کمال دی کی. انہیں کہا 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کہے دے 5 استاد کہے دے 10 کہے دے 20 کہے دے 15 دنیا دی ایک کوئی شخصیت ہے جس شخصیت دا زمین دی دھرتی تے رب نے انسانہ چو استاد بنایا ہی کوئی نہیں بلکہ آقا نو پوری کائنات دا استاد بنا کے بھیجے ہے. آقا فرماتے ہیں انما انا بعثت معلما لوگوں میں پوری کائنات دا معلم بن کے آیا پوری دنیا دا استاد بن کے آیا. آئے کنہ چو امیہ چو پڑھیا کی دے کولو ہے اور بولو دے صحیح انسان نبی دا استاد انسانہ چو نہیں رب بنا دے جدا استاد انسان ہوئے نبی ہوندہ بولیا جنا. اب مرزے غلام احمد قادیانی دا استاد تے ایک ماسٹر سی انہوں کان پھڑا کے چھتر مار دا رہے صحیح گالے انہیں کچھ نہیں للائق سی پرلے درجے دا انہوں نبی بنا دے ہو جنہوں کان پھڑا کے جنہوں چھتر کھان دا رہے. آؤ آمینہ دے لال دا زمین دی ترتی تے استاد کو نہیں آئے کنہ چو امیہ چو مکے چن چڑے آجد لو ہوئی. ترجمہ ہو جائے بولو دے صحیح آئی تو ہی بولن نہیں دے نراز ہو چاول نہیں جی کھا دے جی کھا لے نے تو پھر کھا دے نے پھر اچھی بولو. مکے چن چڑے آجد لو ہوئی سونا کالی کفر دی رات مکان نے آیا راؤں پھلیاں جاندیاں رائیانو گلی باغ بہشت وخان نے آیا. ادھر میرے حال ویکھو پھسے ہوئے سن جڑے وچ گناواں دی دل دل مشفق باؤں پھڑ بنے لا نے آیا. آؤ دیو مبارکہ سانو لوکو ساڑھے ستڑے نصیب جگہ نے آیا. میرے محبوب نے پڑھایا کی ہے ان مدرسہ بیت اللہ معلم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے پڑھایا کی وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ پڑھایا کتاب اللہ نصاب کی ہے کتاب اللہ. پڑھنے والے کون نے اصحاب رسول اللہ تے انہ دا ممتحن کون ہے امتہا نلہ تے رزلٹ کی ہے انہ دا رضی اللہ تے جڑا نہیں ماندہ وہ پکا لانا تو اللہ. بول دے نہیں وہ سمجھ آئی جے کوئی نہ کہ اگلی بھی گئی جے انہوں دا رزلٹ کی ہے رضی اللہ. کتھے لکھی ہے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا وعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. اللہ دنے میں انہاں تے راضی تے ہو میرے تے راضی. یہ ڈگری بڑی بڑی صحیح بخاری دی روایت سنو قیامت نو انشاءاللہ جنت چ جانا ہے نا سارے. اللہ کہن گے دسو بھی کس چیز دی ضرورت جے جنتیو دسو. اللہ کو نہیں لوڑا مک گئی تھوڑا مک گئی اور کوئی لوڑ رہی نہیں.
فرمایا دو نعمتیں ایسیاں نے جڑیاں اج میں تھانوں دینا چاہنا اس تو قبل کسی نوں نہیں دتیاں پہلی گل میں رب تھانوں اپنا دیدار کروانا چاہنا کرنا ہے نا دیدار انشاءاللہ جنہ کرنا ہے ذرا اونچی کہو سبحان اللہ سبحان اللہ کرنا ہے انشاءاللہ اللہ دا دیدار جنتیاں دے سامنے رب آؤن گے رب اپنے پردے چکن گے نور دے جنتی رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے ودو ود نعمتاں تے لہراں بیراں ہونیاں پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہون گے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی صدا رہن والی اوتھے جوانی ہوئے گی ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے جنتی کھاندے ون تے سونے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے کستوری نال لگے وچ گارے ہون گے اگلی بڑی وڈی گل اللہ کڈا سونا سما اوپر بہار ہوئے گا جدوں سونے اللہ دا دیدار ہوئے گا ویندے رب نو پہ اوتھے اے سارے ہون گے انشاءاللہ ویکھنا ہے پہلی گل ہے میں دیدار کرانا تے دوجی آخری نعمت کی ہے جنتیاں دی فرمایا اج میں تھوڑے تے راضی ہو گیا اج تو بعد جنتیوں میں تھوڑے تے ناراض بھی نہیں ہونا ہن جنتیاں دی آخری نعمت رب دی رضا ہے تے جدو میرے ابو بکر دی واری آئی رب دنیا چی آندہ ابو بکر میں تیرے تے راضی عمر میں تیرے تے راضی عثمان و حیدر رضوان اللہ علیہ مجمعین میں تھوڑے تے راضی بدریو تھوڑے تے راضی احد والیو تھوڑے تے راضی حدیبیہ والیو تھوڑے تے راضی خندق والیو تھوڑے تے راضی مکے مدینے والے پتہ اے چل دے جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اتھو نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے اے ہے پیغمبر دے صحابہ دی عظمت اے ہے شان مقام اللہ وہ جدو تسی امتحان لے آؤ فیل ہوئے کہ پاس ہوئے رزلٹ بھی تو کرنا چاہیے کہ نہیں فرمایا تو ہی فیل پاس دیاں گلاں کر دے ہو میں انہاں دیاں جیباں چ اجر عظیم دے ٹکٹ پا دیتے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرت و اجر عظیم تسی فیل پاس دیاں گلاں کر دے ہو میں انہاں دیاں جیباں دے اندر اجر عظیم دے ٹکٹ پا دیتے نے قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے الذین آمنوا و ہاجروا و جاہدوا فی سبیل اللہ باموالہم و انفسہم اعظم درجۃ عند اللہ وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ يُبَشِّرُهُمْ رَبُّهُمْ بِرَحْمَةٍ مِّنْهُ وَرِضْوَانٍ وَجَنَّاتٍ لَهُمْ فِيهَا نَعِيمٌ مُّقِيمٌ خَالِدِينَ فِيهَا أَبَدًا إِنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ اللہ نے میں انہوں اجر عظیم نہ نوازیا ہن بات واضح ہو گئی کہ پیغمبر دے صحابہ سارے ہی پاس ہوئے نے کوئی فیل بولیا جے نہیں ہویا